ساڈے چھٹے بھی کوئی نہیں، ساڈے تو طاقت ہی کوئی نہیں، اسی تیری تسبیح واسطے حاضر ہاں، تیری تقدیس واسطے حاضر ہاں یا اللہ، اسی دی ہاں ان کیوں بنانا ہے تے اللہ کہہ کے کہہ جان لو تسی نو جان دے۔ اچھا اگر مڑ نہیں تو پے تے مڑ کی کیتا، مڑ اللہ فرما دے اجے بھی تون شک کہ میں ان کے خلیفہ بنا ہوں تے مڑ آ جڑی جو شین نہ انہاں دے نام دس، سبحان اللہ انہاں دے جوڑ ہے نا کرے سی ڈکیتیاں مرے سی، میں اس مٹی دے